سبحان اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دی محبت ایمان دی جان ہے، بے شک. سبحان ایمان دی اللہ. روح ہے. سبحان اللہ. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث وچ فرمایا اربعۃ انا لہم شفیع یوم القیامہ. فرمایا چار بندے ایسے ہیں جنہیں دی میں محمد قیامت لے جاڑے شفاعت فرمے سا. فرمایا المحب لذاتی، فرمایا ایک او بندہ جیرا میں محمد دی ذات دے نال محبت کرے دے. فرمایا والمحب لأہلی و اطرتی، فرمایا دوجا او بندہ جیرا میری آل دے نال محبت کرے دے. فرمایا تیجا او بندہ وسائی لہم فی امورہم، فرمایا تیجا او بندہ جیرا انہیں دے مشکلات دے وچ انہیں دے نال تعاون کرے دے. فرمایا والمجیب لہم اند مدتروا الیہ، فرمایا چوتھا او بندہ جیرا میری آل دی مشکل آسان کرے دے میں محمد قیامت علی جاڑے دی سفارش ضرور فرمے سا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دے نال محبت کرنا یہ ضروری ہے. حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث وچ فرمایا کہ لا یبغضنا احد الا زید من الحوض یوم القیامت بسیات من نار. فرمایا کہ جیرا میری آل دے نال دشمنی رکھیں دے، بغض رکھیں دے، فرمایا قیامت لے جہاڑے جی ملے میں محمد حوض کوثر دے کھڑ دے اپنے غلامے کو جامع حوض کوثر پلندہ کھڑا ہو سا. فرمایا جی ملے او میری آل دے نال دشمنی رکھن والے، بغض رکھن والے جی ملے امسن، فرمایا انہیں منافقین کو، انہیں بغض رکھن والے کو فرشتے جنن سہی بھا دے کوڑے دے نال مارتے انہیں کو دور بجے سن. اے نبی دی آل دے دشمنو، آج محمد عربی تو کو اپنے حوض کوثر جام نہ پلے سن. یہ کر چاندو قیامت لے جہاڑے اس محبوب دے ید اللہ والے ہتھے دے نال حوض کوثر دے جام نصیب تھی پوے. ول اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دے نال سچی محبت کر. سچی محبت یہ ہے کہ تیرا زہر بھی رساوے، تیرا باطن بھی رساوے. اے نہیں کہ تو زہرن خوشامت کرے تے دلوں تو کچھ نہ کچھ تھوڑا بہتا فرق رکھی ودی. نہیں، اے دلوں جان کو، ظاہر اور باطن کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دی محبت جھگ کر دے. میں صرف آخری حوالہ پیش کر دیوا، پہلے میں نے جیری حدیث عربی پڑھی انہوں ترجمہ کر دیوا، اس تو بعد ایک حوالہ پیش کر دیوا تیرے ایمان کو تازہ کر دیوا. اگر تیرے دل کے اندر ذرا بھی ایمان ہو سے انشاءاللہ سبحان اللہ دی دا ضرور دے سی. حضرت آدم علیہ السلام دے بارے فرمیندہ پیان کیا. حضرت آدم علیہ السلام نے اپنے بیٹے حضرت شیس علیہ السلام کو فرمایا فَكُلَّمَا ذَكَرْتَ اللَّهَ فَاذْكُرْ إِلَىٰ جَنْبِهِ اسم محمد صلی اللہ علیہ وسلم. فرمایا اے میرا بیٹا شیسا، میں آدم دے کو نصیحت فرمینا کہ اس دنیا دے اندر بھی تو جس وقت بھی خدا دا ذکر کرے، ذکر خدا دے نال ذکر مصطفیٰ ضرور کر رہے. فرمایا وجہ کیا ہے؟ فرمایا اللہ تعالیٰ نے جس وقت میں آدم کو اپنے ید قدرت نال پیدا فرمایا ہا وال میں آدم دے جسم دے اندر روح داخل تھئیے اجن روح میرے قدمے تے پہنچیے. میں آدم ایمیں سدھا کھڑا تھی تے بہ گیا وال اپنے سر دے اکھی نال جب ڈٹھے اللہ دا عرش میرے سامنے جگمگامن لگے، جھومن لگے. اللہ دا عرش نور علی نور ہا. میں نے ڈٹھا اللہ دے عرش دے ہوتے وَرَأَيْتُ عَلَىٰ قَوَائِمِ الْعَرْشِ مَكْتُوبًا لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ مُحَمَّدٌ رَسُولُ اللَّهُ. فرمایا اللہ دے عرش اعظم دے ہوتے کلمہ طیبہ لکھا ہوا. میں نے دل دے اندر یقین کر گیدا فَعَلِمْتُ أَنَّ مُحَمَّدًا أَكْرَمُ عِنْدَ اللَّهِ. فرمایا دل دے اندر یقین کر گیدا اے محمد عربی صلی اللہ علیہ وسلم او شان والے نبی ہیں کہ جنہیں دا مقام مرتبہ اللہ دے نزدیک ساری مخلوق تو زیادہ بڑا ہے. فرمایا فَأَكْسِرْ ذِكْرَهُ. فرمایا اے میرا بیٹا شیسا، اے صحیح محبوب دا تذکرہ کون بیٹھا کرے رہے؟ حضرت آدم. محبوب دی شان بیان کرنے والا بھی نبی ہے تے سننے والا بھی نبی ہے. اے نبی دی شان بیان کرنا خدا دی سنت ہے، اللہ دے نبی دی سنت ہے تے محبوب دی شان سننا بھی نبی دی سنت ہے. فرمایا اے میرا بیٹا شیسا فاکسر ذکرہو. فرمایا میں آدم دتے کو نصیحت کرے سا جتنا زیادہ تھی سکے اپنی زندگی محمد دے ذکر گزار. کثرت نالو محبوب کو یاد کر، جس محبوب دے صدقے اللہ نے سارے جہانے کو بڑھائے.
اور جس محبوب دے نور نال اللہ نے جنت کو عرش و کرسی کو لوح و قلم کو اللہ تعالیٰ نے سارے نبی دی روح کو اپنے نبی دے نور کو پیدا فرمائے فرمایا فاکثر ذکرہ فرمایا اس محبوب دا ذکر کثرت نال کر فَإِنَّ الْمَلَائِكَةَ تَذْكُرُهُ كُلَّ سَاعَتِهَا فرمایا اے میرا بیٹا شیشہ میں آدم آسمانہ تے بھی رہ گیا پر میں نے ڈٹھا ہے اللہ دے فرشتے آسمانہ دے ہوتے بڑا کثرت نال محمد دا ذکر کرنے او محبوب ہے او جی دی شان عظمت اللہ تعالیٰ دے فرشتے آسمانہ دے بیان کرے میں پہلے بھی نہ صحیح بیٹھا اے او محبوب ہے جینا خود خداوی ثنا خان ہے الحمدللہ تے والناس تک سارا قرآن پڑھتے رہے اللہ تعالیٰ نے پورا قرآن محبوب دا سہرا پڑھا چھوڑے پورا قرآن محبوب دی شان ہے نات ہے خود خدا بھی اللہ دا ثنا خود خدا بھی اللہ تعالیٰ بھی محبوب دا ثنا خان ہے حضرت آدم تو لاتے حضرت عیسیٰ تک سارے نبی محمد عربی دے ثنا خان ہے آسمانہ دے ہوتے فرشتے اے بھی محمد عربی دے ثنا خان ہے آج اللہ تعالیٰ نے ثنا خانی صرف اہل سنت کو نصیب فرمائیے انہیں جب دعائی ہوئے نا سائیوں جو لوگ انہیں دعائی دے ورنہ سیری کوئی اوقات نہیں اسا انہیں جنی جتی دے خاک دے برابر ہی نہیں اللہ تعالیٰ آپ سارے کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حقیقی سچی محبت عطا فرمائے میں صرف آخری حوالہ پیش کر رہا ہوں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے لوگ میلاد بنے دن انہیں کو فائدہ کیا ملتا ہے انہیں کو فائدہ کیا ملتا ہے سلطان العاشقین حضرت امام جلال الدین سیوطی علیہ الرحمہ اے او عظیم عاشق رسول عظیم محدث مؤرخ مفسر متکلم سیرت نگار جنہیں کو سلطان العاشقین آکھا گئے اے محبوب دے عاشق نے بھی سلطان ہیں بادشاہ ہیں اے امام جلال الدین سیوطی دا رسالہ میرے ہاتھ اندر موجود ہے مکمل عربی ہے اے وچ ایک لفظ بھی اردو وچ کونی اے مکمل رسالہ حضرت امام جلال الدین سیوطی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد دے ثبوت وچ لکھا ہے کہ میلاد مناورہ اہل محبت اہل حق دا طریقہ ہے سبحان اللہ صحیح ایمان دا دسنا سے حضرت امام جلال الدین سیوطی نسامہ چاہ ذرا شان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وصال کو آپ دا وصال تھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا 850 سال دا عرصہ گزری ہے والامام جلال الدین سیوطی مصر دے اندر پیدا تھے 850 سال دا عرصہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زہری وصال کو گزری ہے والامام جلال الدین سیوطی مصر دے اندر پیدا تھے اور 850 سال دے بعد اے نبی دا غلام جرا پیدا تھے ذرا ایندہ شان دا سون اللہ نے کو کیا مقام عطا فرمائے اے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی شان دی عظمت ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم جی غلام کو جی اپنے امتی کو اپنا خواب جی دیدار کراوین کرا سکدین جے جاگ دے دیدار کراوین تا کرا سکدین فرمایا من رآنی فی المنام حدیث ہے صحیح من رآنی فی المنامی فسیرانی فی الیقظہ فرمایا جیرا میرا امتی میرا غلام دے مستانہ فرمایا قیامت تک جتنے میرے امتی ہمسن میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے جی امتی کو خواب دیدار کراما کرا سکدا جے کر خواب دیدار کراما تول جاگ دے بھی دیدار ضرور کروے سا صحیح جاگ دے بھی دیدار ضرور کروے سا تے حضرت امام جلال الدین سیوطی اے او اللہ دے ولی کاملن جنہیں کو کم از کم 75 دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جاگ دے دیدار تھے اوہ خواب جرا تھے ان دی تعدادی کہنی او تعداد کنگنرج کہنی خواب بے شمار دفعہ تھے لیکن کم از کم 75 دفعہ بعض روایت مطابق 72 دفعہ جس مرد قلندر کو جس عاشق صادق کو جس سلطان العاشقین کو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جاگ دے دیدار کرے میں کو رسا او مرد قلندر اللہ دا ولی ہا یا کوئی بیاہا میں اہدا جی کو خواب دیدار تھی ونجے محبوب دا او بڑا ولی ہے ولی تو بگار نہیں تھی سکتا حضرت محی الدین تامی علیہ الرحمہ دی کتاب میرے کول موجود ہے آپ نے فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اگر خواب زیارت کرنا چاہتا ہوں نا صحیح خواب اگر دیدار کرنا چاہتا ہوں محبوب دا والوں واسطے 41 شرطیں دے ہوتے عمل تو کر چاہ والمحبوب دا دیکھ کیویں تے کو دیدار تھی نہیں
میں کو دسو اے امام جلال الدین سیوطی جنہیں کو کم از کم 75 دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جاگدہ دیدار کرے، اے ولی کامل امام جلال الدین سیوطی نے پورا رسالہ میلاد دے ثبوت لکھے کہ میلاد مناونا اہل حق، اہل محبت اور اہل سنت دا طریقہ ہے۔ تے پریشان نہ تھی وہ، بس میری آخری گال ہے، صحیح دیگ دا ذائقہ چیک کرنا ہوئے نا، صحیح تا ایک چاول چاہ گھنو نا، ایک چاول چاہ تے چکھو چاہ پورے دیگ دا ذائقے دا پتہ لگ ویندہ ہے۔ آج میں پوری کتاب پڑھ دے گا سنے سا، صرف ایک لائن پڑھتے سنا دے سا تے کو پتہ چل ویسے کہ اس کتاب دے اندر ہے کیا، صرف ایک لائن پڑھتے سنا دے وہاں سے۔ یہ اگر ایمان تا نبی آخ سبحان اللہ ہاتھ کھڑا کر۔ حضرت امام جلال الدین سیوطی علیہ الرحمہ جنہیں دے وصال کو 532 سال تھی گئے، صحیح کیا صحیح؟ انہیں دے وصال کو 532 سال تھی گئے۔ آپ اے رسالے دے اندر فرمے دن فما حال المسلم الموحد من امت النبی صلی اللہ علیہ وسلم یسر بمولدہ ویبذل ما تصل الیہ قدرتہ فی محبتہ، فرمایا جیرا نبی دا غلام، سچا غلام، وفادار غلام، نبی دا دیوانہ مستانہ، نبی دا امتی، نبی دی محبت چ میلاد بھی مناوے تے لنگر بھی پکواوے۔ سبحان اللہ سبحان اللہ۔ عمر ادراز میلاد ہی مناوے تے لنگر بھی پکاوے۔ آپ فرمے دن میں جلال الدین سیوطی آج اس کتاب کے اندر مہر مارتے، میں آج یقین نہیں بھئی بیدا انما یکون جزاؤہ من المولا الکریم ان یدخلہ بفضلہ جنات النعیم۔ فرمایا میں امام جلال الدین سیوطی قسم چاہتے اخلا اے نبی دا میلاد مناون والا سچا غلام جنہیں نبی دی محبت اندر میلاد منائے، میں امام جلال الدین سیوطی قسم چاہتے اخلا اللہ تعالیٰ اس میلاد مناون والے بندے کو ضرور جنت داخل فرمے سے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس میلاد مناون والے بندے کو اللہ تعالیٰ ضرور جنت داخل فرمے سے۔ اور میں کو رسا اگر میلاد ہوئے حرام والا میلاد مناون والا جنت ہے ویسے پیدا سوچا بدعت ہوئے شرک ہوئے ناجائز ہوئے والا میلاد مناونا جنت ہے ویسے نہ ویسے۔ میلاد مناونا اے اللہ تعالیٰ دے نزدیک پسندیدہ عمل ہے تے فرمایا اگر میلاد مناونا جنت مل سکتی ہے، نتیجہ اے نکتا کہ میلاد مناونا جائز ہے، اللہ دے نزدیک پسندیدہ عمل ہے، تاؤں کو میلاد دی برکت نال اللہ تعالیٰ جنت عطا فرمے سے۔ صحیح مبارک ہوئے رسول بخش صاحب اللہ تعالیٰ توارے عمر دے اندر، صحت دے اندر، زندگی دے اندر، رزق دے اندر، مال دے اندر، جان دے اندر، ایمان دے اندر، اولاد دے اندر بے شمار برکت عطا فرماوے۔ اج محبوب دا میلاد سجاتے انہیں لوگیں دے زندگی دے کچھ لمحات محبوب دے ذکر دے اندر گزار رہی دے۔ سبحان اللہ۔ وسیلہ واسطہ یہ بنے سی جلانے دے مرید سی جلانی بادشاہ۔ سبحان اللہ میں چیلنج کی دی بیٹھا حضرت کول میرا نمبر موجود ہے، کوئی بھی بندہ اگر میلاد دا منکر ہے نہ صحیح الحمدللہ اگر میں قرآن حدیث کو نہ ثابت کرتے لکھاوا نہ یہ اپنی زبان کٹا رہے سے۔ کیا بات، چیلنج ہے، میں قسم چاہ دے خدا محبوب دی ناموس دے ہوتے، عزت دے ہوتے، آپ دی عظمت دے ہوتے، الحمدللہ اس فقیر دی جان حاضر ہے۔ تسا مسلک دی غیرت اپنو، اہل سنت دے عقیدے کو مضبوطی نال تھامو، یہ عقیدہ ہی حق عقیدہ ہے۔ باقی جتنے بھی فرقے ہیں انہیں کو بچو، ایک خودتوں کو میں نے سے 1000 سال پرانی کتاب کو ثابت کر دے لکھا ہے الحمدللہ 1400 سال کو امت مسلمہ دی اکثریت جمہور امت اسلامیہ دا عقیدہ او عقیدہ ہے جیرا اہل سنت دا عقیدہ ہے۔ بہرحال دعا ہے اللہ جل وعلا میری حاضری اپنی بارگاہ قبول فرماوے اور اس حاضری کو، اس میلاد کو آپ سارے واسطے ذریعہ نجات اور ذریعہ بخشش بناوے اور اس میلاد کو اپنے واسطے محبوب دے قدمے دے اندر قرب دا پروس دا ذریعہ دے سبب بناوے۔ آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔